بیٹھنا زیادتی ہوئی ہے کہ میں 3 گھنٹے ہو گئے بیٹھا ہوا تے ہن میری باری آئی تے تسی سون والا بیلی بھی پرا ہو گیا ایک آواز کر کتے ٹر گیا صفت انج انس نے بیان کیتی ہے آقا دی میں سیوا 10 سال کیتی ہے سبحان اللہ کہہ یار بولنا صفت انج انس نے بیان کیتی ہے آقا دی میں سیوا 10 سال کیتی ہے اور آقا نے ایسی شفقت کمال کیتی ہے کدی مینوں جھڑکے آتے دبایا ہی نہیں آقا جے مدنی جے جگ وچ آیا ہی نہیں اور حضرت انس بن مالک فرماتے ہیں پھر اللہ نے میرے پہ او فضل کر دیتا ہے حضرت انس بن مالک رضی اللہ تعالی نے کون انس بن مالک جنہاں نے 2286 حدیثاں میرے پیغمبر تو نقل کیتیاں نے اور انس بن مالک فرماتے ہیں نبی پاک دنیا تو ٹر گئے تے اللہ نے میرے تے فضل کیتا ہے ہر رات خواب اندر اللہ نے مینوں نبی پاک نال ملاقاتاں کرائیاں نے اور انس بن مالک آپ کی زندگی تو بعد 73 سال زندہ رہنے 73 سال سن 94 ہجری اندر 103 سال دی عمر دے اندر وفات پائی ہے اور اگے آ جاؤ چوتھے نمبر تے پنجویں نمبر تے میرے پیغمبر دا صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نام کنیت نام عبد الرحمن اور کنیت عبد الرحمن میرے پیغمبر دا صحابی ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ جنہاں نے سب نالوں زیادہ میرے پیغمبر تو حدیثاں نقل کیتیاں نے سیدنا ابو ہریرہ نے 5374 حدیثاں میرے پیغمبر تو نقل کیتیاں نے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اور جناب 58 ہجری اندر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ جناب 74 سال دی عمر پا کے جنت البقیع قبرستان دے اندر دفن ہوئے نے او کی دساں مدینے دا کی سونا کر کر سونا جی جی سونا او دل کھچ دیاں بانگ محبتاں دے پیڑاں بکریاں گاواں مدینے دیاں